آیا یتیمانو کول بایا مسکینانو یتیمہ مسکینہ دا ایسا غم نہ کوئی کھاوے گا یتیمہ مسکینہ دا ایسا غم نہ کوئی کھاوے گا ساڑے پیر جیا رہبر نہ آیا نہ آوے گا یارا یارا تو کھانا کھاویں تو اور پیر نہ بناویں تو یارا تو کھانا کھاویں تو اور پیر نہ بناویں تو رکھ رکھ آس امیداں تو اللہ میل کراوے گا آس رکھ حوض کوثر تے سچے پیر نال اللہ ملاقات کروائے گا حوض کوثر دا سونے نبی دے نرم ہتھاں چو خوشبو والے ہتھاں چو پانی پلائے گا آجو مرید کے والو اس نبی دے مرید بنیے دنیا وچ بھی موجاں قیامت تو بعد بھی موجاں انشاءاللہ وَخَيْرَ الْهَدْيِ هَدْيُ مُحَمَّدٍ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَآلِهِ وَسَلَّمَ وَشَرَّ الْأُمُورِ مُحْدَثَاتُهَا وَكُلُّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى قاتلوا الذين لا يؤمنون بالله ولا باليوم الآخر ولا يحرمون ما حرم الله ورسوله ولا يدينون دين الحق من الذين أوتوا الكتاب حتى يؤتوا الجزية عن يد وهم صاغرون قال رسول الله صلى الله عليه وآله وسلم هلك كسرى ثم لا يكون كسرى بعده وقيصر لا يهلكن ثم لا يكون قيصر بعده ولا تقسمن كنوزهما في سبيل الله لڑو اونا لوکاں نال جڑے اللہ تے ایمان نہیں رکھ دے اور قیامت تے ایمان نہیں رکھ دے اور اللہ دے سچے دین اسلام نو اپنا دین نہیں مان دے اس تے ایمان نہیں لے آندے اور اونا نال بھی لڑو جنہاں نو کتاب عطا فرمائی گئی یعنی یہودی اور عیسائی عہدوں تک انہاں سارے دے نال جہاد اور لڑائی جاری رکھو حتی یؤتوا الجزیۃ عن ید وہم صاغرون اے کافر جڑے نے سارے
مسلمانوں نو سالانہ جزیہ دین، ٹیکس دین، وَهُمْ صَاغِرُونَ، اور اے زمین اتے مسلمانہ دے مقابلے اندر نیویں ہو جان اور ذلیل ہو کے رہن۔ قرآن مجید دی سورہ توبہ آیت نمبر 29۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا ارشاد فرمایا، اس وقت 2 سپر پاور حکومتاں اور 2 بڑے بادشاہ سن، تو فرمایا حالہ کا کسرا جڑا ایران دا حکمران بادشاہ کسرا ہے، حالہ کا مر جے گا، ثم لا یکونو کسرا بعدہ، دوبارہ پھر ایران اتے کوئی کسرا حکمران نہیں آئے گا، ایک کسرا آخری ہوئے گا۔ وَقَيْصَرُ لَيَهْلِكَنَّ، تو فرمایا جڑا روم دا بادشاہ کیسر ہے وہ بھی ضرور ہلاک ہوئے گا، وہ بھی مر جائے گا۔ ثُمَّ لَا يَكُونُ قَيْصَرٌ بَعْدَهُ، پھر اس تو بعد کیسر بھی دوبارہ نہیں ہوئے گا۔ وَلَا تُقْسَمَنَّ كُنُوزُهُمَا فِي سَبِيلِ اللَّهِ، اور تسی ضرور کیسر و کسرا دے انہ بادشاہاں دے خزانے جہاد دے ذریعے دے نال آپس اندر تقسیم کرو گے، یعنی مال غنیمت۔ یہ حدیث مصطفیٰ صحیح البخاری کتاب الجہاد اور حدیث نمبر 3027۔ گزشتہ جڑا جمعہ گزرے آئے او دے اندر بیان کیتا گیا جدوں کفر و اسلام دا مارکا مقابلہ جہاد دا میدان سجدہ ہے، اللہ وحدہ لا شریک اپنے مجاہدین نو کفر دے مقابلے تے فتح عطا فرماندے نے، تو جیڑا مال کافر چھڑ کے نس جان، اور جڑا اونا دا چھڑیا ہویا مال ہے جنوں عربی اندر انفال اور ساڑی زبان اندر مال غنیمت کیا جاندہ ہے، وہ جڑا مال غنیمت ہے وہ مسلمانہ دی ملکیت ہوئے گا، اور مسلمانہ دا کمانڈر سپاہ سالار یا امیر اونو مجاہدین دے اندر تقسیم کرے گا۔ یہ دے کچھ واقعات بھی سنائے اور دلائل بھی سمجھائے۔ اس بات نو آج انشاءاللہ اگے چلا رہے ہیں کہ اللہ نے جڑا وعدہ کیتا ہے وہ ضرور پورا ہو کے روے گا، اور اللہ نے اپنے محبوب نو یہ بھی خوشخبری سنائی۔ اس زمانے اندر 2 سپر پاور بادشاہتاں اور 2 بڑے ملک سن، ایک دا ناسی روم، اے دے باشندے زیادہ تر عیسائی، اور جڑا روم دا عیسائی بادشاہ انہوں کیا جاندہ سی قیصر، 2 نقطے آلے موٹے قاف نال قیصر۔ اور جڑا ایران ہے یہ دے 2 نا ایران بھی اور فارس بھی، انہاں دی زبان چونکہ فارسی ہے اس بات انہوں فارس بھی کہہ جاندہ ہے اور ایران۔ تو آقا علیہ السلام اپنے صحابہ دی مومنین دی جماعت نو اپنی وحی والی سچی سچی زبان وچوں خوشخبری سنا رہے نے کہ اے جڑا قیصر ہے یہ بھی مر کھپ جائے گا، دوبارہ قیصر نہیں ہوئے گا۔ دوبارہ نہ ہون دا معنی کیے اے ملک مسلمانہ دی حکومت اندر آ جائے گا، پھر تے امیر المومنین ہوئے گا، پھر قیصر نہیں ہوئے گا۔ اور اسی طرح جڑا روم ہے
وہ بھی جڑا فتح ہو جائے گا دوبارہ کیسر نہیں ہوئے گا، ایران فتح ہوئے گا، کسرا نہیں ہوئے گا۔ ایدہ معنی ہے دوویں ملک دو سپر پاور طاقتاں جہاد نال آمنہ دلال دے غلام صحابہ فتح کر لین گے تے نال ہی فرمایا تسیں ضرور اینا بادشاہاں دے اور ملک دے خزانے آپس اندر تقسیم کرو گے، یعنی ایدے اندر روم و فارس دا جہاد نال فتح ہونا ایدی بھی خوشخبری ہے، اور ایندہ واسطے نہ کیسر نہ کسرا دونوں اسلامی ملک بن جان گے، کافر حکمران نہیں ہون گے۔ اور تیجی خبر ہے کہ اینا سپر پاوران دا مال غنیمت بنے گا، اور تسی جہاد نالو مال حاصل کرو گے، اور اللہ دے رستے اندر مال تقسیم کیتا جائے گا مجاہدین نو۔ اور ایک خوشخبریاں آقا علیہ السلام دی زبان والیاں اللہ پاک نے فاروق اعظم عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی خلافت دے دوران پوریاں کیتیاں، تے آؤ آقا علیہ السلام دی اپنی جیڑی قیادت آپ جیڑے غزوے کر رہے نے انہاں دی اندر جیڑا مال غنیمت آیا او دی ایک چلک پیش کرنا چاہنا۔ جس جہاد دے لشکر چ خود آقا علیہ السلام سپاہ سلار بن کے جان انہوں کہندے نے غزوہ، اور دو غزوات دی بات سنانا چاہنا۔ غزوہ بنو مستلق یعنی ایک قبیلہ کافران دا مشرکان دا، اور اس قبیلے نے ویکھیا کہ مدینے والی سرکار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جہاد کر رہے نے اور چھائی جا رہے نے، ہر پاسے او دی حکومت اور او دا ہر پاسے غلغلہ ہو رہے آئے۔ اس قبیلے دے لوگ بڑے اپنے آپنوں تھوڑا جہا پھنے خاں آکڑ خاں ذرا اچھے سر والے، جی میں ساڑھے ایسا لاکے غصہ نہ کرنا، جی میں تھے رانیاں دی بڑی بلے بلے، کئی لوگ صرف رانے تنویر تے رانیاں دے نال شامل ہونے واسطے پچھوں پاہمیں ماں مراسن ہوئے تے پیو پاہمیں موچی ہوئے او بھی رانا لکھوان ہے، بھلے رانیاں دی بڑی چودرے ساڑھے علاقے چ۔ تو ایک قبیلہ اپنے آپنوں کچھ سمجھ دائے، اور اس قبیلے دے سردار دا نائے حارس بن ابو زرار، اور اے بے کے سوچن دے آئے اور اپنے برادری پراواں نال بیلیو اسی ہاتھوں تے ہاتھ رکھ کے بیٹھے ہاں، پر آ جڑا بندہ ہے مکیوں آیا اور مدینے ڈیرہ لایا، ہر پاسے چھائی جا رہے آئے، کسے دینے ساڑھے تے بھی پھیرا پائے گا۔ اس تو پہلے اے دے مجاہدین ساڑھے علاقے وال آن سانو ایڈوانس اے دے تے حملہ کر دینا چاہیے دائے، انہوں پتہ ہی نہ لگے اور اسی ہوتے پھاڑلو کر دئیے، اور انہاں لوگاں دا کچومر کر دئیے، انہاں دا لک توڑ دئیے، کم از کم انہاں دے نال ساڑی جنگ ہو جائے، اے ساڑھے وال پھیرا مارن دا کدے خیال بھی نہ لیان۔ ٹھیک ہے سردار جی، چوری صاحب اسی تیار ہاں۔ ایک قبیلے دے لوگ اپنا سامان ہتھیار تیار کر لیندے نے، اور ہر قبیلے دے اتحادی آج توڑے علاقے اندر بھی موجود نے، فلانی جڑی برادری ہے اور چٹھیاں دی اتحادی ہے، فلانے جڑے لوگ نے اور رانا تنویر گروپے فلانیاں دے نال نے، فلانیاں دے نال نے۔ تو بنو مستلق قبیلے والے آنے اپنے تعلقدار اتحادیاں قبیلیاں نو بھی آکھیا ساڈا پلان آئے، ساڈا مشورہ آئے، اسی انہاں دے نال ٹکرانا چاہنے آ، تو میرا تے ساری کائنات دا سونا پیر محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے ورگا اور باقی مولویاں ورگا 2 رکعتاں دا امام نہیں سی۔ قوم کیا ہے، قوموں کی امامت کیا ہے، کیا جانے بیچارہ 2 رکعت کا امام 2 رکعتاں پڑھان والا مولوی ہو رہے، اور سونے مصطفیٰ جڑے مولوی تے امام نے ہور طرح دے امام نے آپ دے جاسوساں نے آ کے خبر دیتے سونے بنو مستلق قبیلے والے تیاری کر کے بیٹھے نے، فلاں فلاں قبیلہ او دے جنگ جو وے انہاں نے نال تیار کر لینے۔ تصدیق واسطے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا قابل اعتماد بندہ روانہ کیتا، او جا کے سردار حارس نو ملیا، او دی زین دی جڑی سوچ سی انہوں ذرا انہیں باہر کڑوایا، انہیں دسیا ہاں اسی تیاری کر کے بیٹھے ہاں، کسے بھی ویلے اسی مدینے تے مدینے والے آتے یلغار کر دینی ہے۔ جاسوس نے آ کے پیارے مصطفیٰ نو ساری تفصیل دستی، آقا نے اپنے یارانو تیار کر کے آکھیا چلو اس تو پہلے اس ساڑھے تے آ کے حملہ کرن، جتے جمع ہو کے بیٹھے نے سانو اوتے اینا تے حملہ کر دینا چاہی دائے۔ شبان دا مہینہ ہے، سن 6 ہجری ہے، آقا علیہ السلام نے اپنا ممبر چھڑیا، مسلح چھڑیا، حکومت چھڑی، امام بھی ہور بندہ کھڑا کیتا، اور اپنے ملک دا اور اپنے شہر دا نظام چلان واسطے نگران حکمران بھی ہور بنایا، تے آپ اپنے یاران دا لشکر لے کے اونا دے مقابلے واسطے روانہ ہو گئے۔ ساحل سمندر دے قریب دا اینا دا علاقہ ہے، ایک پانی والا چشمہ ہے، اوتھے اینا نے اپنا سارا افراد ساری قوت اینا نے جمع کیتی ہوئی ہے۔ آقا علیہ السلام تے آپ دے یاران دا اینا تے حملہ کرن دا اینا نو کوئی خیال بھی نہیں، تصور بھی نہیں، اینا دے وہمو گمان وچ بھی نہیں۔ اچانک جا کے اینا تے یلغار کر دیتے، ساڑی بولی حلہ بول دیتا، اونا نو سمجھ نہ آئی، جیدہ جدر منہ آیا ادھر دوڑ لا گیا۔ کافر چند قتل ہوئے، باقی میدان چھڑ کے، مال چھڑ کے، بچے چھڑ کے، عورتاں چھڑ کے فرار ہو گئے۔ آقا علیہ السلام تے آپ دے صحابانوں انہاں کولوں چھڑے ہوئے مال اندر بکریاں بھی ملیاں، گاواں بھی ملیاں، اونٹ بھی ملے، بچے تے عورتاں بھی جیڑیاں کافر چھڑ کے نس گئے، او بھی ساریاں لونڈیاں تے باندیاں بنا کے آمنان دے لال کامیاب ہو کے واپس مدینے آ جاندے نے۔ تقریباً 100 افراد جڑے انسان قیدی نے، بکریاں بھی تقسیم کر دیتیاں گئیاں، مجاہدینہ دے اندر مال سارا تقسیم کر دیتا گیا، بچے بھی مجاہدینہ اندر تقسیم کر دیتے گئے، عورتاں بھی مجاہدینہ دے اندر لونڈیاں بنا کے تقسیم کر دیتیاں گئیاں۔ جدوں مجاہدین لڑ دینے مال مل دائے، او دے چو مجاہد دا حصہ ہے، جو عورتاں تے بچے آن مرد آن انہاں نو بھی مجاہدینہ نو تقسیم کر دیتا جاندہ ہے۔ کسے دے حصے مرد آیا، کسے دے حصے عورت آئی، کسے نو بچہ ملیا۔ انہاں عورتاں دے اندر جڑیاں صحابہ دے اندر تقسیم کیتیاں نے، سردار جڑا اس قبیلے دا وڈیرا سی حارس دی بیٹی جویریہ، او بھی انہاں عورتاں دے اندر شامل ہے۔ جدوں تقسیم کیتیاں گئیاں عورتاں، ثابت بن قیس صحابی رسول سونے نبی دا پیارا یار، اس سردار دی بیٹی جویریہ زید بن ثابت بن قیس دے حصے آ جاندی ہے، سکون ہو جاندہ ہے۔ وقت گزرے آئے، ایک قانون عرب اندر چل دائے، جڑی لونڈی جا غلام ہے اپنے مالک تے آقا دے نال
پیسے طے کر لوے کہ میں تینوں اینی رقم ادا کرانگا یا کرانگی اور دے بدلے تو مینوں آزاد کر دیویں گا، رقم تیری اور میں آزاد ہو جاوانگا۔ اسی طرح حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جدوں بلال نو ماراں کھاندیاں ویکھیا، انہاں نے بلال دے مالک امیہ نو ساری رقم ادا کر کے بلال نو خرید کے آزاد کر چھڑیا سی۔ اسی طرح اجڑی سردار دی بیٹی ہے اپنے بڑے خاندان دیے خوشیاں نال عزتاں نال شاناں نال بڑی مستی اندر تے پرسکون اندر پلن والی، حالات بدل گئے، اللہ جنوں چاہندا ہے کسے نو شاہ کر دیندا ہے، شاواں نو گدا کر دیندا ہے، اللہ دیاں مرضیاں نے، کیونکہ اللہ نے اعلان کروایا سونے مصطفیٰ دی سچی زبان چوں سونیا اعلان فرما قل اللہم مالک الملک توتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ میرے اللہ کلے نے بنایا ہے جہان، وقو وقت طبیعتاں رنگا رنگ انسان، ایک نال مل دینی دوجی تصویر، اللہ ہی علا کل شیئن قدیر، شاوان او چاوے تے گدا کردہ، گداواں تائیں چاوے بادشاہ کردہ، شاوانو او چاوے تے گدا کردہ، گداواں تائیں چاوے بادشاہ کردہ، او دے اگے چل دینا کوئی تدبیر، اللہ ہی علا کل شیئن قدیر۔ یوسف نو پائیاں کھودے وچ سٹیا، کہن لگے یوسف دا کم مکیا، ایک ویلا آیا بن کے فقیر، کیوں؟ اللہ ہی علا کل شیء قدیر، تو جو چاہے تو قطرے کو سمندر کر دے، تو جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، میرے مولا تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ تو اللہ دے فیصلیاں دے مطابق اے جڑی بیٹی سردار دیئے اج لونڈی بن چکے ہے، صحابی دی اے میاں ملکیت بن چکی ہے، اے اپنے مالک دے نال طے کر دیئے کنے پیسے میں تینوں دے دیا تو میں نو آزاد کر دے میں گا۔ صحابی دے نال اس جویریہ نامی حارس دی بیٹی دا سودا تے ہو گیا، اینے درہم تو میں نو ادا کر دے، میرے ولوں آزاد ہے۔ لوگو غور کرنا، اے میاں بادشاہ تے سردار دی بیٹی اپنی آزادی دے واسطے اج فقیر نہیں ہوئی پئیے، کھاندے پیندے لوگاں دے کراں جا کے انہاں دیاں بیویاں نو مل کے آندی ہے، تانوں بھی پتہ ہے میں کڈیاں شانہ والی سا، با میرا سردار سی، نازو نام چ پلی سا، تقدیر نے مینوں بادشاہیاں تے سرداریاں چوں کڈ کے اج ثابت بن قیس دی لونڈی بنا چھڑے آئے، اور دے نال میرا سودا تے ہو گیا ہے، اینی رقم میں ادا کر دیاں اور مینوں چھٹی دے دے گا، آزاد کر دے گا۔ اے پیسے مانگ دی ام المومنین عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ دے کول آ جاندی ہے، آپ دے گھر آ کے بیٹھی ہوئی ہے اور اپنا درد بیان کر دیئے، اپنا دکھڑا بیان کر دیئے، اور آزاد ہون واسطے سونے نبی دی بیوی کولوں روپیاں پیسیاں دا سوال کر
کر دیے ادھروں آمنہ دے لال آقا علیہ السلام حجرہ عائشہ دے اندر تشریف لے آئے آپ فرمان دینے عائشہ اب کون عورت ہے مائی عائشہ نے ساری گل دسی سونے اے سردار دی بیٹی ہے حارث دی بیٹی ہے توڑے فلانے غلام دی لونڈی ہے انہیں آزادی دے واسطے معاملہ طے کر لے آئے تے پیسے منگ دی آج فقیر نہیں بن کے میرے کولوں سوال کر دیے حضرات میرے آقا نو اللہ نے ساری کائنات واسطے رحمت والا بنا کے بھیجے آئے اللہ نے قرآن اندر سونے نبی دی رحیمی دا نقشہ بیان کیتا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ سونے محبوبہ میں کہنا دے رب نے تانوں سارے جہانہ دے واسطے رحمت بنا کے بھیجے آئے جہانہ دی رحمت صدوا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا تو آقا علیہ السلام دا جڑا دل ہے اس عورت دی داستان سن کے ایدی پریشانی سن کے رحیمی تے کریمی والا جذبہ پڑک اٹھ دائے آپ فرمان دینے عائشہ اس عورت کولوں پوچھو اگر اے دے نالوں بھی تیرے واسطے میں بہتر بندو بست کر دیا چندے منگن دے بجائے تینوں عزت دے نال اس تو بہتر موقع مل جائے آندھی اس تو علاوہ ہور مینوں کی چاہی دائے میں تے ثابت بن قیس کولوں آزاد ہونا چاہنیا میرے سونے نبی دا دشمن دی بیٹی دے نال مظلوم دے نال سلوک کیسا ہے سنو مرید کے والو میرے آقا فرماندے نے سن بی بی تیری پریشانی دا میں علاج کرنا چاہنا میں کی کرنا میں ساری رقم تیری ادا کر دینا وہاں او دے کولوں تو آزاد ہو جائیں گی تے اگلی خوشخبری سن لے میں تینوں رقم دے کے صحابی تو آزاد کروا کے میں تیرے نال نکاح کر کے تینوں عزتاں دینا چاہنا وا حضرات ویکھو تقدیر دے فیصلے ادھر سردار دی بیٹی فقیر نہیں بنی ہوئی ہے عرش والے رب دی شان ویکھو اللہ انہوں ادھروں کڑ کے کائنات دے سردار دی بیوی بنا رہا ہے اللہ دی قسمیں ایک ساتھی جنہیں یہ واقعہ لکھیا ہے انہیں ایک جملہ لکھیا آندھا پڑھن والے ہو ذرا سوچو تے صحیح کنی نمانی ہے کنی پریشان ہے ایک چھوٹے جے علاقے دے سردار دی بیٹی سی تے کنی غمگین تے کنی دکھی سی اے دی اپنے شان کی بنائی آج او دی بیوی بن جائے گی جنوں ویکھن واسطے زمانہ ترس دائے انہیں اگر جملہ لکھیا آندھا ایک سچے مسلمان نو اے پیشکش کیتی جائے جنہ تیرے کول مال و دولت سارا دے دے تے آمنہ دے لال دے دیدار دی تینوں چلک کرا دینے جڑا محب مصطفیٰ ہے عاشق مصطفیٰ ہے سچا نبی دا غلام ہے او بادشاہی دے کے سونے دا مکڑا ویکھنا پسند کرے گا جو ویریا رب دیاں رحمتاں تیرے تے کیویں وسیاں ایڈے سونے مکھڑے والے دی رب تینوں بیوی بنا رہا ہے اور پھر میں نو یاد آیا مولانا الطاف حسین حالی بڑا وڈا اردو دا سونے نبی دی محبت سیرت دا شاعر ہے انہیں سونے نبی دی رحیمی تے کریمی دا نقشہ کھچیا وہ نبیوں میں رحمت لقب پانے والا وہ نبیوں میں رحمت
لقب پانے والا، مرادیں غریبوں کی برلانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا۔ آج سونے مصطفیٰ ایدی رقم دے کے صحابی نو اینو آزادی دلا کے حکم ربی دے نال تیرا بھی ایمان ہے، میرا بھی ایمان ہے، ہر کلمہ گودا ایمان ہے، جو رب دا پیغام آندہ ہے سونا مصطفیٰ اس تے عمل کر کے وکھاندا ہے، پھر مننا پوے گا۔ رب نے آکھیا سونیا سردار دی بیٹی اے رڑ گئی ہو، اینو تو پیغام دے، اے دے نال نکاح کر کے میں رب اینو عزت دینا چاہنا۔ جویریہ نو آزاد کروا کے آمنہ دلال نے گل لایا اور اپنی بیوی بنا لئی۔ حضرات آ ہے سچا پیر، ساری کائنات دا سچا پیر محمد الرسول اللہ۔ ایک بے بس عورت دی بے بسی ویکھ کے اپنا مال اپنے درم و دینار دے کے اینو آزادی دلا رہا ہے، اور ایک تیرے میرے ملک دا پیر ہے۔ کسے بندے نے بڑا دکھی ترجمہ کیتا ہے، بجلی کے چراغوں سے روشن ہے گھر پیر کا، مرید کے گھر مٹی کا دیا بھی نہیں جلتا۔ پیران دیاں موجاں لگیاں نے اور جا جا کے مرید دے رہے نے، او دے کر دیوانی بڑھدا غربتاں نے تنگیاں نے۔ پیران دا میرے دربار تے آئیں گا، کی لے کے آئیں گا، میں نو اپنے گھر بلائیں گا، میں نو کی دیویں گا۔ ایک آ پیرے مال دے کے آزادی دلا کے بے سہارا نو گل نال لا لیا۔ اور ایک اور میں نو شیر یاد آ گیا، سچے پیر دا کیسا کردار ہے، توجہ۔ گال لایا یتیمانو کول بایا مسکینانو، کیسا پیر ہے۔ گال لایا یتیمانو کول بایا مسکینانو، یتیمہ مسکینہ دا ایسا غم نہ کوئی کھاوے گا، یتیمہ مسکینہ دا ایسا غم نہ کوئی کھاوے گا۔ ساڑے پیر جیا راہبر نہ آیا نہ آوے گا، یارا یارا تو کھانا کھاویں تو اور پیر نہ بناویں تو، یارا تو کھانا کھاویں تو اور پیر نہ بناویں تو، رکھ رکھ آس امیداں تو اللہ میل کراوے گا۔ آس رکھ حوض کوثر تے سچے پیر نال اللہ ملاقات کروائے گا۔ حوض کوثر دا سونے نبی دے نرم ہتھاں چو خوشبو والے ہتھاں چو پانی پلائے گا۔ آجو مرید کے والو اس نبی دے مرید بنیے، دنیا وچ بھی موجاں قیامت تو بعد بھی موجاں انشاءاللہ۔ تو موضوع سے میرا مال غنیمت، تو مال ونڈیا گیا تس عورت دے نال سونے مصطفیٰ نے کیسا سلوک کیتا۔ او بیمان
جہاد دے اسلام دے مخالفان دے نے جہاد دہشت گردی ہے اے ظلم کرن والا مذہب ہے دنیا دے کافران دے سامنے میرے مصطفیٰ دی سیرت دی مثال ویکھو دشمن دی بیٹی نال کیسی نرمی ہے سب تو زیادہ عورتاں دے نال عورت اپنیاں ہون بغانیاں ہون ایمان والیاں ہون عیسائیاں دیاں ہون ہندو ہون سکھاں دیاں عورتاں ہون یہودی عورتاں ہون بدھ متاں دیاں عورتاں اسلام اور اسلام والا مصطفیٰ سب عورتاں نو پروٹوکول اور عزت دین والا کردار پیش کر رہا ہے مسلمانوں اللہ اکبر آؤ ذرا میرے نال دوڑ لاؤ آگے چلیے اگلا منظر آقا علیہ السلام نے مکہ فتح کر لیا لیکن آقا نے مکے اندر کوئی شے قبضے چ نہیں کی تھی آپ نے مکہ فتح کر کے سارے آنوں معافیاں دیتیاں اور آقا 19 دن مکے چ رہے تقریباً سارا مکہ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا 19 دن سونے نبی مکے چ رہے نے اس تو سجے کھبے دے علاقے پریشان ہو گئے طائف دے کافر وادی طائف دے کافر پریشان ہو گئے بنو ثقیف والے پریشان ہو گئے انہاں نے آکھیا آمنہ دلال نے مکے تے قبضہ کر لے آئے اور ساڑھے والوی پھیرا پائے گا پھر آندھے نے بل تو کے مرن دے بجائے چنگا غیرت مند بنو اور اے دیتے حملہ کر دیو ایدہ انتظار نہ کرو کہ ساڑھے وال آئے سانو حملہ کر دینا چاہی دائے تو انہاں دا جو سردار سے نا او بن مالک آندھا سنو بھائی اسی حملہ کرنا ہے لڑنا ہے تے جو مکے والے لیٹ گئے لملیٹ ہو گئے لمے ہو گئے بزدل بن گئے انہاں نے کچھ نہیں کیتا اور سانج نہیں کرنا اسی آخری ساہ تک لڑاں گے جان دی بازی لاواں گے ہاں بابا تیرے کی صلاح ہے ہاں بھی گامیاں تیری کی صلاح ہے آنا ساڑھی صلاح اے وے اگر چاندے ہو سارے قبیلے سارے سردار آخری ساہ تک لڑن تے پتہ کی کرو اینا لوگانو آکھو آوی آؤ اپنیاں بیویاں بچے بیویاں کالیاں عورتاں بھی نال لے کے آؤ اپنا کراچ پیا جڑا روپیہ پیسہ ہے سونا چاندی ہے وہ بھی لے کے آؤ اپنیاں گاواں اپنیاں پیڑاں بکریاں اپنے اوٹ خالی مکان چھڑ دیو باقی ہر شے لے کے آؤ کیوں جدوں انہاں دے نال انہاں دیاں لڑکیاں ہون گیاں بیویاں ہون گیاں بیٹے ہون گے بچے ہون گے مال ڈنگر ہوئے گا گاواں ہون گیاں بکریاں ہون گیاں اونٹ ہوئے گا انہاں دا کردہ سادو سامان سونا چاندی روپیہ پیسہ ہوئے گا ہون اے اپنی ہر شے دی حفاظت دی خاطر لڑن گے نسن گے نہیں نسن گے میری بڑی پیچھے رہ جائے گی وہ میرے انہ روپیہ پیچھے رہ جائے گا فارمولہ ہے لہذا سب نو کہو کلے لڑائی واسطے نہ آؤ اپنا ماں ڈنگر روپیہ پیسہ بیبیاں بابے سارے نال لے کے آؤ لو جی انہ اپنی ہر شے جمع کر لائی اور تیاری دے اندر نے تو میرے آقا علیہ السلام نو بھی اطلاعاں پہنچ گئیاں اے حوازن اے سارے کافر اے فلاں فلاں قبیلے والے توڑے مقابلے دیا تیاریاں کر رہے نے 19 دن میرا سونا نبی مکے رہا اعلان کرتا چلو اینا تے حملہ کرنا ہے اینا نو نانی یاد کرانی ہے اینا نو ساڑھے تے حملہ کرن دا موقع نہیں دینا مدینیوں آئے سن صحابہ 10,000 تے 19 دن اندر جڑے نوے مسلمان ہوئے اونا چوں بھی نال رل گئے 2,000 10 تے 2 12 لو جی ہونا ہے 12,000 دا لشکر چل پہ آئے ہنین وال مقابلہ کرن واسطے چل دیاں چلان دیاں اینانوں بھی خبر ہو گئی کہ محمد عربی دا قافلہ لشکر ساڑھے والا رہے آئے
आज में पहाड़ी इलाके हुंदे ने मोड़ बड़े हुंदे ने इस मोड़ ते गड्डी मोड़ो अगों आने वाली गड्डी नजर नहीं आती अजकल मरी दे इलाके अंदर उन्होंने अगे शीशे ला छड़े ने ताकि परले पासे वाली गड्डी शीशे अंदर नजर आ जाए तो ए मियाँ जदों सहाबा दा लश्कर पहाड़ी इलाके च गया और मियाँ उथे मोड़ ने नजर नहीं आते इन्हों ने अपने बंदे उन्होंने मोड़ां दे पिछे पहाड़ां दी ओटां दे पिछे बैठा छड़े जदों लश्कर इस पहाड़ी सड़क ते चढ़िया अचानक उन्होंने हर पासों हल्ला बोलता यलगार करती लो जनाब ऐसा अचानक हमला होया 12,000 दा लश्कर घबराया ते तितर बितर हो गया मुकाबले च खलो ना सकिया फिर आका अलैहिस्सलातु वस्सलाम सफेद खच्चर ते सवार ने और आवर उच्ची उच्ची आवाज लांदे ने अनन नबियो ला कज़िब अना बनु अब्दुल मुत्तलिब ओए काफरो मैं अल्लाह दा सच्चा नबियां झूठ नहीं और मैं कुरैशी सरदार अब्दुल मुत्तलिब दा पुत्र ते पोतरा वां शेर वां दलेर खानदानी तौर ते भी लड़न वाला वां और मैं अपने अल्लाह दा सच्चा नबियां नबी मैदाना च खलोंदे ने दुश्मन कोलों नसदे नहीं खानदानी तौर ते भी बहादुर नबी हो के भी दलेर फिर आख्या चाचा अब्बास जरा आवाज मारो जिन्ना ने दरख्त थले बैत की सी रावी आंदा है चाचा अब्बास बड़ी उच्ची आवाज वाला सी वो आवाज मारी गए बंदे इंज नसे जिवें मझ जा गां दा ना बच्चा कट्टा जा वच्छा जदों मझ बोल दिए कट्टे रसा कढो नस के मां वाल जांदा है अरब अंदर मझ नहीं हुंदी तो रावी बयान करदा है जिवें वच्छा अपनी गां मां वाल जांदा है ऐ सहाबा कट्ठे हो गए आका दे गिरद घेरा हो गया मैं बिस्मिल्लाह भी हमला करो लो जी फिर मार का होया और ये सारे शिकस्त खा के दौड़ा लान लग पे मार का अल्लाह ने फतह करवा छड़िया हजरात इहदे अंदर बनया कि कैसिया बरकत होइया माल भी आया औरतां ते बच्चे भी आए चांदी भी आई ऊंट भी आए बकरियां भी आईया बड़ा माल मिलिया अल्लाह अकबर माल किन्ना जनाबे वाला जरा गौर करना 6000 ते जेड़े गिरफ्तार किए गए मर्द औरतां ते बच्चे 6000 कैदी बन गए 40,000 उठ 40,000 उठ जेड़े माले गनीमत आए 24,000 बकरियां जेड़ियां वो सारे इजड़ां दे इजड़ वो भी माले गनीमत ते जरा उदों दी करंसी जिवें साडे रुपया है ठिपा है सोना ते चांदी दो करंसी सोने दी करंसी दा नाम सी दिनार और चांदी वाली करंसी दिरहम तो जनाबे वाला जड़ा चांदी वाली करंसी है 1,60,000 दिरहम जड़ा नेट कैश मिले आए 40,000 बकरियां ने 24,000 उठ ने तो जनाबे वाला 6,000 कैदी होए और काफर शिकस्त खा के नस गए बाकी गिरफ्तार हो गए। पर अल्लाह दा कुरान भी सुनो अल्लाह ने तबसरा करके मुसलमाना दी तरबियत की थी सूरा तौबा फरमाया कैसा मंदिर बन गया मुसलमानों लक़द नसरकुमुल्लाहु फी मवातिन कसीरतिन व यौम हुनैन इज़ आजबतकुम कसरतकुम फलम तुगनि अन्कुम शैआ व ज़ाक़त अलैकुमुल अर्ज़ु बिमा रहबत सुम्मा वल्लैतुम मुदबिरीन
مسلمانوں یاد کرو اللہ نے کئی موقعوں تے تہاڈی امداد کیتی و یوم حنین والے دن بھی اللہ نے تہاڈی امداد کیتی اذ اعجبتکم کثرتکم جدن تانوں اپنی کثرت تے بڑا مان سی آئے اسی 12,000 جدر جاواں گے کافراں نوں کچیاں کھا جاں گے جدوں تانوں اپنی کثرت تے 12,000 ہون تے بڑا بلے بلے بڑا فخر سی پھر بنیا کی وَذَاقَتْ عَلَيْكُمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ انج کر کے نسے سجے کھبے ہوئے تیراں تو بچن واسطے ایڈی وڈی زمین ہون دے باوجود کسے پاسے زمین تھان نہیں سی دیندی انج قدم اکھڑ گئے ذرا یاد کرو پھر کی ہویا ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین وانزل جنودا لم تروہا پھر اللہ نے سکینت اطمینان تے سکون اپنے رسول تے بھی اتاریا ایمان والیاں تے بھی اتاریا تے اللہ نے ایسے آسمانہ تو لشکر اتارے لم تروہا تساں ویکھے نہیں یعنی فرشتیاں دے لشکر بھی آئے تے اللہ نے سکون تے اطمینان دیتا انج کر کے پھر شیر تے دلیر بن کے صحابہ نے پھر او موچے پائے او پھر پھنڈیا کافرانو لکن نو تھا نہ لبی تے اللہ نے اس طرح فتح عطا فرماتی اپنے محبوب نو اور محبوب علیہ السلام دیا یارانو لو جی مال غنیمت تقسیم ہون لگا جے اتنا بڑا مال آ گیا تے نقشہ کیسا بن گیا سونے اور پیارے پیغمبر نے مال کس طرح تقسیم کیتا اور جڑے نوے نوے مکے دے مشرک مسلمان ہو کے 2000 مجاہدان دے نال مل کے آئے سن اینا چوں بڑے بڑے مکے دے چودری جنہاں نے ساری زندگی میرے سونے نبی تے سونے دے یاران نال جنگ بھی لڑی اور صحابہ نو بڑا ستایا مسلمان ہو کے اج او بھی مجاہدین دے نال مل کے میدان وچ آئے تے لڑے ان سونے پیغمبر دی حکمت عملی سنو آپ نے مال دا ونڈ وڈیا کرن تو پہلے نا کی کیتا ابو سفیان بن حرب یا رسول اللہ میں حاضر جی اور میرے یارو انہوں دے دے پورا 100 اونٹ 100 اونٹ گھر جا کے صاحب کرنا کسی نے پوچھیں جنہیں اٹھ لیا قربانی واسطے کم از کم 2 لاکھ روپے دا 100 اونٹ جڑا ہے 2 لاکھ دا فی میں تے نہ پڑھیا لکھیا نہیں بس میں ڈنگٹ پانڈیاں جینے کا مجھے کوئی شوق نہیں بس وقت گزارا کرتا ہوں اللہ نے آپ سید صاحب دے نال جوڑیا انہیں منو ٹور چھڑیا اللہ نے ساڑا ماحول بنا چھڑیا باقی پرا میں ڈگریاں والا ماحول بھی کونی جے تے نہ سمجھا کرو کہ یار یہ کوئی پڑھیا لکھیا ہے بس اے وے کہ اللہ نے توفیق دیتی ہے ادھروں جماعت دا تکا لگیا ہے تو تسی پیار کر دے ہو اپنیاں موجاں لگی ہیں اندھا ناتھ کہنا لگیاں نے موجاں تے تو لائی رکھی سونے ہیں تو پائے جانے جڑا پڑھیا لکھا بندہ سارے سر جی بیٹھے نے کہ 100 اونٹ دا 2 لاکھ روپیہ فی اونٹ کنے کروڑ بندہ ہے تو لہذا ابو سفیانو 100 اونٹ ادھورا میرا منڈا یزید انہوں دے دے 100 اونٹ ادھورا میرا پتر معاویہ انہوں دے دے 100 اونٹ جڑا پورے مکے دا سب تو بڑا چودری دشمن سی جڑا جنگ احد وچ بھی آیا اور جنگ خندق وچ بھی سردار سپاہ سالار بن کے آیا یعنی جنہیں آقا علیہ السلام دے خلاف 2 حملے کیتے نے مدینے تے اینا نقصان پہنچایا ہے لو جی ایڈے وڈے دشمن نو جنہوں کلمہ پڑھیا مہینہ کو ہویا ہے او دے پتران سمیت 300 اونٹ میرے سخی مصطفیٰ نے انہاں نو دیتا ایک واری آقا علیہ السلام دی سخاوت دا سن کے نا مسکراؤ تے پیار نال کہہ دو سبحان اللہ دوجا حکیم بن حزام آ گیا سلام علیکم جی ہاں جی سرکار ممی چودریاں ایڈا ناسی لو جی انہوں میں دے دیا 100 اونٹ ٹھیک ہے جی سفیان بن امیہ آ گیا ادھور میں بڑا بڑا چودری انہوں دے دو 300 اونٹ
اگلا آ گیا اینو 50 دے دیو، اینو 50 دے دیو۔ جڑے بڑے بڑے مکے دے سونے نبی دے مسلمانہ دے دشمن سردار سڑ آج فتح ملی اور ایک کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے۔ اینا بڑیاں بڑیاں سردارانوں میرے نبی نے 100 اونٹ، 200، 300، 50 اونٹ دے چھڑے۔ کیوں دیتے؟ آقا علیہ السلام نے فرمایا اینا دے دلاں چ اسلام دی محبت پیدا کرن واسطے اینا نو اینا کچھ دیتا ہے، اللہ کو لو امید ہے اسلام اتے پکے ہو جان گے۔ اور قرآن نے بھی دسیا ہے جتے زکاة خرچ کرنی ہے ایک حصہ ہے مؤلفات القلوب، لوکاں دے دلان دے اندر اسلام دی، رب دی، آمنہ دلال دی محبت پیدا کرن واسطے زکاة بھی خرچ کرو، عشر بھی خرچ کرو۔ اج آمنہ دلال مال غنیمت اینا بڑیاں بڑیاں چودھریاں نو نوے نوے مسلمانہ تے خرچ کیتا تاکہ اسلام دے قریب آ جان۔ ہن فرمایا حساب لاؤ تقسیم کرو۔ لو جی ان کنا حصہ آیا ذرا غور نال سننا۔ حصہ کی آ رہے آئے جناب والا فی مجاہد نو 4 اٹھ 4 تے بکریاں کنیاں آئیاں جناب والا 12 اس طرح۔ اور جی دے کول کوڑا ہندہ ہے انہوں ڈبل حصہ ملدا ہے، 4 بکریاں مجاہدیاں تے ڈبل حصہ بنیا کوڑے والے دا۔ جی دے کول کوڑا ہے انہوں 4 تیاں 12 اٹھ مل گئے، 120 بکریاں مل گئیاں۔ انج کر کے میرے سونے مصطفیٰ نے مال بھی ونڈیا، بکریاں بھی ونڈیاں، اونٹ بھی ونڈے، اور جیڑی چاندی سی وہ بھی آقا نے ساری مسلمانہ دے اندر تقسیم کرتی۔ حساب لاؤ کنا مال لے کے کنیاں بکریاں لے کے کرانو مجاہدین آئے۔ انج مسلمانہ دیاں غربتاں اللہ نے مکائیاں، کافران دا مال پکیزہ بنا کے اللہ نے مسلمانہ نو عطا فرمایا۔ جدوں مال دیاں ونڈیاں پہ گیاں او جڑے نس گئے سن وہ بھی سارے ٹلہ جیا منہ کر کے نال بندے تلک والے وٹو صاحب ذرا وسیع صاحب دی ملاقات کرنی ہے۔ مجنہ اللہ سر جی میں ذرا وٹو صاحب دی ملاقات تکرا جی بندہ بندے پا کے تر جاندہ ہے تو انہاں تلک تل بندے پا کے نا وہ نسے سارے سردار بھی ٹلے جے ہو کے آگے بہ گئے۔ آنے پا جی سانو جان دیو، معافی دے چھڑو، ساڑا مال ہی واپس کرو، ساڑے قیدی واپس کرو۔ تو آپ فرماندے نے بھی تسی بہت لیٹ ہو گئے ہو، میں توڑا انتظار کیتا ہے کئی دن، میں مال ونڈیا نہیں۔ ہن مال میں ونڈی بیٹھا وہاں، لہذا مال بڑی عجیب شیوے، پاہمیں مولوی جے بچ آئے، جے بندر پاؤ تے مولوی خوش ہندہ ہے، جے پا کے کڑ لو تے نالی مولوی دا بوتھا چہرہ انجے غصے نال پر جاندہ ہے۔ تو لہذا سوری میں مال تے واپس، البتہ قیدیاں دی واپسی ہو سکتی ہے۔ تو حضرات آقا علیہ السلام نے سارے قیدی جڑے نے ساریاں کولوں وصول کر لے۔ اور ایک ہور واقعہ، سارا واقعہ صحیح بخاری چ لکھیا ہے، پر ہور کتاباں دے اندر ایک ہور واقعہ موجود ہے جنوں عام طور تے لوگ بڑا خوش ہو کے سن دے نے۔ انہاں قیدیاں دے اندر ایک بڈھی جی مائی ہے، وہ آقا علیہ السلام دے کول آنا چاندی ہے۔ آندی ہے نبی دے یارو ذرا مینوں اپنے سردار دی ملاقات کراؤ۔ وڈیری عمر والی مائی ہے، سونے نبی کول صحابہ نے پچھائی، آپ سوال کر دینے ہاں آن والی ہے بی بی ہے، اپنا مسئلہ سنا، تینوں مسئلہ کیے۔ اور عورت کی آندی ہے، آندی سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا، میں تیری پین رضائی تے تمہیں ویر پیارا، تو کر ساڑے وچ پروش پائی تے گلاں یاد کرائیاں،
میں شیما میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں ماں میری تینو دودھ پلاندی تے میں ساں تینو کھڈاندی سارا دن تینو لوریاں دین دے چک سینے نال لاندی اج میں ویرا قیدی ہو کے آئیاں تیرے دوارے اے گل سن کے چھم چھم رو پے تے رب دے نبی پیارے موڑیاں اتوں چادر لا کے پاک رسول الہی ہیٹ وچھائی شیم دیتے ادب نال بٹھائی اصحابہ نے نفرت کی تھی غیر مذہب دی مائی اے کمبل پاک مزمل کیوں اس دے ہیٹ وچھائی نبی کے آنا نفرت کرے ہو تے اللہ ٹور لے آندی اے وے میری پین رضائی جو مینو رہی کھڈان دی حکم دیتا اصحابہ تائیں رب دے نبی پیارے چھڑ دیو شیمہ پاروں اس دے قیدی سارے چھڑ دیو قیدیاں تائیں جد اے حکم سنایا بہن شیمان دے قیدیاں سن کے تے کلمہ بول سنایا مال غنیمت جدو اند کر کے آقا نے قیدی چھڑتے مسلمان ہو گئے برکتاں پہ گیا اور او مسلمان جڑے مدینیوں نبی پاک دے نال آئے انہوں نے کہندے نے انصاری انہاں سارے کٹھے ہو کے بیٹھے تے کئی تے بڑے حوصلے آلے کئی بڑے تھوڑ دلے آندے نے ہاں بھائی اپنے پنڈ والے ہو ہاں جی سنا پھر اے دے بابیاں چاچا اینو منیاں بھی نہ اینو ماریا کٹیا اے مکہ چھڑ کے تواڈے کول آیا جی ساڈے کول آیا تساں اینو سینے لایا اساں سینے لایا اے دے چاچے بابے تائے اینو مارن واسطے مدینے گئے تساں آگو سینہ تان کے اینو بچایا ہاں جی اینو بچایا آندے نے ویکھو اے دا خاندان مسلمان ہو گیا ہے تے اج نے سانو پلا چھڑے آئے اور انج کر کے 100 اٹھ تے 40 بکریاں تیا انہیں ساریاں جڑے ساری زندگی لڑ دے رہے کفر کر دے رہے انہاں نو بن چھڑیاں تے ایتھے گل ہی نہیں اگلی گل بھی سن لو اے دی پراواں نال کزناں نال رشتہ داراں نال صلح ہو گئی ہے اور مسلمان ہو گئے نے خالی پیڑاں بکریاں تے اٹھاں دی گل نہیں انج لگدا ہے ہن نبی مدینے بھی نہیں جائے گا ہن اپنے گھر وچی ڈیرا لائے گا تسی نبی تو بغیر ہی واپس مدینے جاؤ گے اس طرح دیاں گلاں امیاں آندنے گل کہندی ہے تو مینو منہوں کڈ میں تینوں پنڈوں کڈ دیاں گی آ گلاں سونے نبی کول پہنچ گئیاں آقا علیہ السلام نے انہاں ساریاں دے چند سردار بلائے تے بلا کے ساریاں گلاں کیتیاں انج ہویا جی سرکار غصہ نہ کریا جے ساڑھے چند نوجوانہ نے جذبات وچ آ کے انہاں گلاں نو کرتا ہے اسی تواڈے کولوں معذرت چاہنے آقا علیہ السلام آندے نے نانا جو تساں آکھیا تواڈیاں منڈیاں نے آکھیا ساریاں گلاں ٹھیک نے پر سنو مدینے دے مسلمانوں میرا اعلان سنو اعلان کیے ذرا فیصلہ کر کے مدینے دے مسلمانوں دسیا جے اے مکے والے
اونٹ لے گئے، مکے والے گاواں لے گئے، مکے والے سونا لے گئے، چاندی لے کے اپنے گھرانوں چلے گئے۔ تسی مدینے جاؤ گے تے محمد عربی نو لے کے نال جاؤ گے۔ کرو فیصلہ، او چنگے رہے یا تسی چنگے رہے۔ مال انہاں نو دیتا ہے پر میں تواڈے نال، میرا جینا بھی تواڈے نال، میرا مرنا بھی تواڈے نال۔ صحیح بخاری چ لکھیا ہے، اللہ دی قسم ہے انصاری صحابہ دیا چیخاں نکل گئیاں تے راوی کہندا ہے انصاری مدینے دے صحابی اکھاں چوں آنسواں دیاں چڑیاں نے، زبان تو کہندے نے رضینا، اسی اپنے رب تے راضیاں، اسی اپنے رب تے راضیاں۔ قریشی مال لے گئے، مدینے والے مصطفیٰ لے گئے۔ اللہ اکبر کبیرہ۔ اور ترجمہ کرن والے نے سینہ ٹھار چھڑیا، اے مدینے والے مسلمانہ نے ایس تقسیم تے کیا 100 واری اسی ہاں راضی، 100 واری اسی ہاں راضی، تے کریے شکر ربانا، کیوں ساڑی ونڈ محمد آیا، سرور دعا جہانا، لوکی کرانو لے کے جاونا، اٹھ بکریاں تے گائیں، اسی کرانو لے کے جائے، حوض کوثر دا سائیں۔ دنیا دی دولت مک دی آخر نو مک جاوے، ساڑی دولت پاک محمد جنت توڑ لے جاوے۔ وما علینا الا البلاغ المبین۔